اللہ اکبر، اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت یوسف علیہ السلام دے پراواں دے دل وچ حسد آیا اور حسد دی بنا تے اپنے باپ دی گود وچوں اپنے پیارے بی نو کھچیا اور کھچ کر کے سر دتا کھو دے اندر۔ اللہ دا قرآن بیان کردہ فرمایا فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنكم بأمرهم هذا وهم لا يشعرون۔ اللہ اکبر، اللہ حضرت یوسف لے کر کے جا رہے خوہ وچ سٹن واسطے تے اللہ فرماتے نے اسیں اپنی نبی ول بھئی کر کے فرمایا یوسف گھبرانا کوئی نہیں، پریشان ہونا کوئی نہیں، تے جنہ تینوں گہرا سٹ دین گے میں رب تینوں اتنا بلند کر چھڈاں گا، میں رب تینوں اتنی عظمت عطا کر دیواں گا۔ حضرت ذی وقار موٹیاں موٹیاں تین زیادتیاں کیتیاں حضرت یوسف دے پراواں نے۔ پہلی زیادتی جناب یوسف نو باپ دی گود وچوں کھچیا، باپ تو جدا کیتا۔ دوسری زیادتی خوہ دے وچ سٹ دتا۔ دوسری زیادتی، تیسری زیادتی جناب یوسف نو بیچ دتا، پراواں نے بھرا نو بیچ دتا، اے پراواں نے بھرا نو بیچ دتا۔ تین زیادتیاں کیتیاں جناب یوسف دے پراواں نے۔ اج وقت گزریا، دور گزریا، زمانہ بدلیا، حالات بدلے۔ حضرت یوسف علیہ السلام مصر دے پرائم منسٹر بن کے بیٹھ گیا نے۔ اور دیکھو نا تین بری جمیں زیادتیاں تین کیتیاں سن، اے بھی اللہ نے یوسف دے پراواں نو بھی فقیر تین بری بنا کے کلایا جناب یوسف دے کول۔ پہلی دفعہ اللہ دا قرآن بیان کردہ فرمایا إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون۔ حضرت یوسف علیہ السلام بیٹھے ہوئے نے، پرائے نے حال و بحال کپڑے پھٹے ہوئے نے، سفر دی وجہ تو چہرے تے بالاں دے اندر گرد و غبار پئی ہوئی ہے۔ تے جناب یوسف علیہ السلام دوروں ویکھ کے پہچان گئے، اے تے میرا او پرائے جڑا میرے چہرے تے تھپڑ ماردا رہیا ہے، اے تے میرا او ویر جن میں میرے بابے دی گود چوں جدا کر دیتا، اے تے میرا او ویر جن میں چک کر کے خوہ دے وچ سٹ دیتا، اے تے میرا ویر جن قافلے والیاں دے ہاتھ مینوں بیچ دیتا۔ حضرت یوسف علیہ السلام دے سامنے آ کر کے کھڑے ہو گئے، قربان جاواں زیدے نکیاں نکیاں گلاں دے پراواں نو تانے دے دے کر کے انہاں نو ڈساڈ کر دینے آ، انہاں نو پریشان کر دینے آ۔ کڈا وڈا ظلم ہے، 40 سال تو رب دا پیغمبر اپنے پیارے باپ تو جدا ہو گیا پراواں دی وجہ تو، لیکن پراواں دے سامنے اف تک دا جملہ نہیں آکھیا، کھٹا دتا ہے تے موڑ دتا ہے۔ فرمایا کوئی ہور بھی پرا ہے جے تہاڈا کہ کوئی نہ؟ ہاں ہاں ایک چھوٹا ویر ساڈا موجود ہے۔ فرمایا جدوں دوبارہ ہوتے پھر انہاں لے کر کے آیا جے۔ اور دوسری بار جناب یوسف علیہ السلام دے پر آئے، اللہ اکبر اللہ۔ حضرت یوسف نے کسی ترتیب دے مطابق جناب بنیامین اپنے کول رکھ لیا، اور جناب جدوں واپس موڑن لگے نا تے جناب بورے دے وچوں جدوں پیالہ برآمد ہویا ہے، سن گل سن، لکھ کے لے جا دل دیاں تختیاں تے محبت جناب یوسف دی پراواں نال انج کریا کر، انج دا سلوک کریا کر جویں جناب یوسف کر دے پئے نے۔ جدوں جناب بنیامین دے بورے دے وچوں کاسا برآمد ہویا نا تے او کی کہندے نے یسرق فقط سرق اخ له من قبل۔ کی گل جج بنیامین نے چوری کر لئیے، کچھ سال پہلا دے پرا نے بھی چوریاں کیتیاں سن، اے دا پرا بھی چوریاں کریا کردا سی۔ رب دا قرآن کہندا ہے فَأَسَرَّهَا يُوسُفُ فِي نَفْسِهِ، حضرت یوسف نے سارا غم
اپنے دل وچ چھپا لیا وَلَمْ يُبْدِهَا لَهُمْ اور ظاہر بھی نہیں کیتا کی مانا اپنے پراواں دی اس گل دی وجہ تو متھے تے سلوٹ بھی رب دے پیغمبر نہیں دے کر گیا ہے کہ میرے پراواں دا دل نہ دکھ جائے ویکھ نندرا تو کی کرنا ہے تے جناب یوسف کی پہ کر دینے حضرت ذی وقار حضرت بنیامین تھے رہ گئے پر پھر واپس چلے گئے اے ہن تیسری دفعہ زیادتیاں تین نے تے تیسری دفعہ واپس آئے نے جناب یوسف علیہ السلام دے برا اللہ دا قرآن بیان کردہ پہ آئے امام ابن کثیر رحمت اللہ کے تعالیٰ نے لکھ دینے حضرت یعقوب نے ایک خط بھی لے کر کے بھیجیا جناب یوسف علیہ السلام یعنی مصر دے بادشاہ دے نام اللہ اکبر اللہ اور کسے ترجمہ کرنے والے نے اس خط دا ترجمہ بھی کیتا ہے سیدنا حضرت یعقوب علیہ السلام مصر دے بادشاہ دے نام خط لکھیا تے کیا ہے اللہ اکبر اللہ اول حمد وے پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے میں لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا نام نہ یاد سانو اول یوسف دل پر جانے تے ساڈی اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی او جنگل دے وچ بگیاڑا کھادا تے ساڈے دل دا جانے اے کرتا اس دا خون دا پریا اے جو ساٹے کوڑ نشانے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ سیدنا حضرت یوسف علیہ السلام دے سامنے خط آیا پرامم دی حیثیت بھی سامنے آ گئی اللہ دا قرآن بیان کر دے فرمایا فلما دخلوا علیہ قالوا یا ایھا المزید مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوفلنا الکیل وتصدق علینا ہے تے نبیاں دی اولاد پر اجحال بڑے مندے ہو گئے نے وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین عزیز مصر کو مہربانیاں کرو کو صدقہ بھی کرو حالات بڑے مندے ہو گئے نے نال حضرت یعقوب علیہ السلام دا خط بھی پڑھیا ہے تے جناب یوسف دیاں اکھاں چوں آنسو ڈلائے نے اور روندیاں روندیاں فرماتے نے قال هل علمتم ما فعلتم بیوسف واخیہ کچھ یاد کرو نہ تسی کی کیتا یوسف علیہ السلام دے نال جو یوسف ڈل کر دے رہا جے سارا کچھ یاد دے کہ نہیں یاد جے وہ یکدم حیران تے پریشان ہو گئے آپ سمندر گلاں باتاں کرن تو بعد کہندے نے اگر پرانا محسوس کرو تے اسی اے پوچھ سکنے ہاں کہ تسی یوسف تے نہیں ہو فرمایا انا یوسف وہذا اخی میں یوسف ہوں اے میرا برا بنیامین ہے قد من اللہ علینا اللہ تعالیٰ نے تسی حسد کیتا میرے رب نے احسان کیتا میرے رب نے احسان کیتا تسی باپ دی گود وچوں کھچ کے تے کھوہ وچ سٹیا تے میرے رب نے مینوں پرائم منسٹر بنا دیتا ہن بھراواں دیاں نظراں جھک گئیاں نے بھرا تھر تھر پہ کمبدے نے اج یوسف پرائم منسٹر بن گیا پتہ نہیں ہاتھ کڑیاں لائے گا پتہ نہیں تہے تیغ کرے گا کہ کی کرے گا اللہ کا قرآن بیان کردہ ہے حضرت یوسف فرماندے نے قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین او جاؤ پراؤ میں تو انہوں معاف کر دیتا ہے کنا اتوں معاف نہیں کیتا وچوں بھی معاف کیتا ہے اتوں دی دلیل کیے لا تسریب علیکم
اليوم وچوں دی دلیل کیے یغفر اللہ لکم اتوں دی دلیل ہے میں تانوں معاف کر دیتا ہے وچوں دی دلیل ہے میں رب کے دعا کرنا اللہ میرے ویرانو تو بھی معاف کر دے یا اللہ میں بھی معاف کر دیتا ہے تو بھی معاف کر دے ایسے جے کٹھے کوئی برادری تے لوگ رڑ کے بیٹھ کے صلح کرانی لگن تے صلح کر کے باہر جا کے کہیں دا میں تے اتو کیتی ہے میں تے اتو صلح کیتی ہے پر آنال اتو صلح ہائے ہائے اللہ کو اکبر اللہ نانج کریا کر نہ کریا کر حضرت یوسف علیہ السلام دی طرح وچوں بھی صلح کریا کر پراواں نال اتوں بھی معاف کر دیا کر وچوں بھی معاف کر دیا کر اللہ کو اکبر اللہ توجہ کرنا ذرا